السلام علیکم جی، میں تہاڈا ویرا قاضی حسنین ارائیں تے میں اج گل کراں گا پاکستان تحریک انصاف دے رہنما شیر افضل خان مروت دے حوالے دے نال۔ اوہنے چند دن پہلے ٹویٹر دی دنیا تے اک ٹویٹ کیتا، حضرت ہندہ رضی اللہ تعالیٰ عنہا دی شان دے وچ گستاخی کیتی اس ٹویٹ دے وچ۔ میں سب توں پہلے تے ایز اے مسلمان مذمت کردا۔ دوسرا ایہہ آ کہ ساڈے مسلمان بھائیاں نے جنہاں جنہاں نے اوہدی مذمت کیتی آ، بجائے شیر افضل خان مروت نے اوہدی سرعام آ کے ٹویٹ کر کے یا پریس کانفرنس کر کے اوہدی اوہ وضاحت دیندا اور امت مسلمہ دی جیہڑی دل آزاری ہوئی آ اوہدے اگے اوہ معذرت کردا۔ اوہ اپنے گناہ تے ڈٹ گیا، گستاخی تے ڈٹ گیا اور پریس کانفرنس کر کے مولانا فضل الرحمان صاحب نوں اور جمعیت علماء اسلام نوں اور دوسرے مفتیان کرام نوں اور داڑھیاں والیاں نوں اوہنے بھائی دتر دی لعنتاں تے یہ وہ پاؤنا شروع کر دتا۔ مینوں لگدا کہ توں سوشل میڈیا تے جس جملے توں وائرل ہویا سی نا، تینوں اوسے زبان دے وچ ہی میں سمجھاواں گا، تیری عقل ٹکانے آ جائے گی۔ تیرا جملہ جیہڑا وائرل ہویا سی، اوہ پروگرام وڑ گیا توں وائرل ہویا سیگا۔ اور میرا خیال آ کہ اس ویڈیو توں بعد تیرے پی ٹی I جیالیاں دے پروگرام وڑ جانے آ۔ توں گستاخی کی کر کے توں گناہ تے ڈٹ کے بہہ گیا جی، میں مہذب آں جی، میں بڑا وڈا مسلمان آں۔ توں کاہدا مسلمان آ؟ توں ٹمب دا مسلمان آ؟ توں گھٹے دا مسلمان آ؟ ہیں؟ کھوتے تے بہہ کے مسلیاں دیاں براتاں لٹن والیا۔ میں ہے جی، میں اوہ ٹویٹ ہی نہیں کیتا، ٹویٹ کسے ہور نے کیتا۔ شیطان آ کے ٹویٹ کر گیا۔ اوہ کیہنے ٹویٹ کیتا؟ تیرا اکاؤنٹ آ، آفیشل اکاؤنٹ آ، توں ٹویٹ کیتا، تیری جدوں بے عزتی ہوئی، تیری کتے خانی ہوئی، توں ٹویٹ ڈیلیٹ کرتا۔ ہیں؟ او چولے، او کھچے زمانے دیے، تیرا پروگرام وڑ گیا وا۔ میں جی تحریک انصاف دا رہنما، او توں مجرے کرن والی پارٹی دا رہنما۔ توں ہن کریں گستاخی، تیری منجی دے دلائل دی دنیا، تینوں اسی اوہناں تک چھڈنا ہی نہیں۔ اور اداریاں تے وی مینوں افسوس آ کہ ادارے شاید ستو پی کے ستے آ کہ الیکشن دی گنتی نہیں ہلے مکی، 8 دن ہو گئے آ۔ او تسی جیہڑا گستاخی کر رہیا، اوہنوں پھڑو۔ تسی مسلمان لا الہ الا اللہ دے نام تے پاکستان بنایا، تسی چپ کر کے کھڑے آ جی، ساڈے الیکشن نہیں سدھے ہون دے۔ اوہ الیکشن ساری عمر سیاست نہیں سدھی ہونی تہاڈی۔ لیکن کوئی اگر سیاستدان حضور پاک علیہ الصلوٰۃ والسلام دی ساس مبارکہ دی شان چ گستاخی کردا، اوہنوں پھڑ کے اندر کرو، اوہنوں سٹو اڈیالہ دے وچ، کرے ملاقاتاں اوتھے جیہنے قیدیاں نال کرنیاں۔ وڈا ایہہ پروگرام وڑ گیا چول زمانے دی۔ بند کر یار ویڈیو نوں۔